نبھیاں دے ماز حیا خاطر اتے ڈان کے در کھڑکیندا ہے سینے جھل تلوار بے تکیاں دی بے خوف تے سجن سجن تے اک دل کمزور تے روز رہو اک تازہ زخم کھویندا ہے او لک بن کے اپنی صدراں دا کر ماتم کیس لے جدا لگدے نے پھر نصیباں نو بندے چنگے بھلے لیک تو لائے ویندا ٹھڈا جھل کے سائے پوراڑی دا شاہ بوئے تے تخت اٹھائے ویندا تے سارے رنگ ان سالک قدرت دے مانے امبر خدا دا سہ ویندن کئی سجن کھڑا کے یوسف جائے اکھیاں دے نور تو رائے ویندن کیا اللہ عزت بنائیے لگدے ہیں وچ میں ریت دا جی سرداراں احسان ان میں تے رب سائیں دے او دا لکھ لکھ شکر گزاراں تے وڈیائی نہیں صفدر قسم خدا دی گو جوتا میں مختاراں تے اس رب دے در تے پنج واری سڑے جھکدا میں دستار کیا بات صفدر صاحب بندے اکثر اوقات وچ نہیں راندے جدا پیسے چار آ ویندے کیا بات زر دے نشیاں تو اکھیاں وچ وٹ ڈھیر خمار آ ویندے کیا بات تے او دے قہر دی ذات وچ سالک جدا جابر سردار آ ویندے مارے ہونی پھیرا تا یوسف جائے وٹ وکن بازار آ بس ساڈی طرفوں کھلیاں چھٹیاں نہیں او تن کرنا ڈھول پاواں میں ساڈی طرفوں کھلیاں چھٹیاں نہیں تن کرنا ڈھول پابند نے او تیڈی عادت تے جھٹے جھٹے رسنا دی میں دوست سجن پسند کیا بات گھر جمیاں دے ہن سال گنی لے کدی پٹ کے تک دے دند نے او ایسا کیس وفا دے آدیاں تے دیوانو دولت کیا پہلی دو تے ادھر تروپے گئے سنگتاں دی یار سلائی دے کچے نکلے دھاگے وعدیاں دے سچے شوق دے نال سلائی دے اور جگر علیل دے دکھ دے ہن ہر موڑ تے زخم جدائی دے سکھ پاٹ کے صفدر نیرہ ہو گئے ایسی بن گیا شغل خدائی دے پلے جو کرگس دے آلنے وچ او ناندا صرف شاہین ہے او دے پلن تے فتوہ لا سکدا ہے کرے گل جو ذہن نشین ہے تے توبہ اصل شاہین دی سالک نہیں کیتی مائے کتن توہین ہے پر دکھ لگدا یار کمیاں نور اٹ بناون والا نہ کریے جرم سنگی کیا بات تے شہباز نو گرج دا نام دے کے اودی کر نہیں توہین ہے او واسیے ڈھیر بلندیاں دا اودی نسل نفیس ترین تے جدو قفس سے آ دے چا جا مجبور ہوندا مسکین ہے بھکھا بے شک صفدر مر جاوے گند کھاندا کدن شہین کیا بات